32 لکھ ٹن سرکار کنک باہروں لئی اے۔ ایہہ چھڑی خبر نہیں، ایہہ فیکٹ اے، حقیقت اے۔ 32 لکھ ٹن سرکار باہروں کنک انوائی آ تے پاکستان مڑ رڑھیا پیا ای، ٹریا پیا ای، کانگاں، سیلاباں، روڑے، ہر شے منڈ دب چھڈی ہوئی، دانا جتھے ہک ناہی ہوندا پیا۔ مڑ ویکھو اس کیری عوام کن سرکار کیڈی مہربان ہوئی آ، 32 لکھ ٹن باہروں انوائی نا۔ تے کتنے دی؟ ایہہ خبر آ، ایہدی حقیقت نہیں بھئی روپیے کتنے لگے نا، بلکہ خبر ایہہ آ بھئی 1 ارب ڈالر، 3 ارب ڈالر I am F کولوں لے کے پورا پاکستان ویچ چھڈ دین، وچوں ایہہ 1 ارب ڈالر جیہڑا ہے نا، ایہہ ویکھو سرکار تہاڈی کیڈی مہربان ہوئی ہے، انہاں باہروں کنک لے لئی ہے۔ اوہدے وچ نا 2% تاں انہاں the legal commission آ، جیہڑی وت بندی ہے 2 کروڑ ڈالر۔ تے اوہ 2 کروڑ ڈالر حساب کریے نا، تے اوہ 600 ارب روپیے توں کجھ ودھ بندا ہے۔ ہن ویکھو نا، حکومت وچ 60، 70 بندہ ہوندا ہے، افسر شفسر رلائیے تے کوئی 200 بن پوندا ہے۔ 200 بندہ ہن ترنڈی ملک دی آ، تے ایہہ 600 ارب روپیہ ویکھن انہاں نے کیہڑے کیہڑے انہاں نے بنے ہن، جیہڑیاں اگوں لوڑیاں ہوندیاں ہن۔ تے چھڑے ایہہ نہیں، مڑ ہن ہک ٹن وچ 10 بوریاں ہوندیاں ہن۔ 32 لکھ ٹن وچوں 3 کروڑ 20 لکھ بوری بندی آ۔ جے ہکی بوری تے چھڑے 10 روپیے وی وادھا گھاٹا کر کے کما لین نا، کیہڑے مڑ ایڈے چار آنے بننے، ایڈا وت بڑا روپیے کیہڑا بننا ہے؟ مڑ اوہ جہازاں دے کرایے تے ٹرانسپورٹیشن دے خرچے وچوں 10، 10 ہور کڈھ لین تے کتنے اک روپیے بن ویسن گے؟ ویکھو نا، انہاں نے منے دیاں لوڑیاں کیڈیاں ہوندیاں نا۔ انہاں دیاں ٹبریاں شاپنگ وی وڈیاں سٹوراں توں کرنی ہوندی آ، انہاں باہروں گڈیاں وی انواؤنیاں ہوندیاں نے، چھوہر چھکر وی انہاں دے بھیڑے ہلے ہوئے ہوندے نے۔ روپیے چنگے بھلے لا چھڈدے نے، انہاں دیاں لوڑیاں ہوندیاں نے۔ اس واسطے انہاں نے منیا ایہہ حیلہ کر لیا ہے۔ تے کنک انوائی کس توں نا، آکھے نا بس آٹا پیہ کے نا تے باہر گھلنا تے ودھ ڈالر کماؤنے نا۔ تے کرو کے ہن، پاکستانی کنک کوئی نہیں لؤ۔ آ اتھے جان کیہڑا ہونا؟ آ چپے جیڈا تاں پنجاب آ، تے کتنے اک بندے، کوئی 7-8 کروڑ دی آبادی آ، اتنے اک بندے کھجل ہو گئے تاں کہ اوہ 200 بندہ نے منا جیہڑا نا، اوہن تاں کھجل نہ ہونا چاہیدا نا، کوئی دوانی انہاں دی تاں بننی چاہیدی اے۔ تے دوجا مڑ ویکھو نا، ہن ایہہ اپنا 5-4 کروڑ کسان جیہڑا ہے نا پنجاب دا، روندا ودا، ڈھائی مرندا ودا۔ انجے چبل ہوئے نے، ایہہ مڑ ایڈے کیہڑے نے؟ اوہ 200 بندہ نے منا جیہڑا انہاں دی کٹی پئی آ، کوئی چار چار آنے انہاں نوں آ گئے نو، انہاں نوں کیہڑا اوکھا، جتھے کہ دو روٹیاں کھاندے ہن، ادھی کھا لیسن گے کہ اوہ انہاں بندیاں تے نہ ہی نہ کھچکاؤنا۔ اپنی سرکار تے شکر گزار ہووو۔ با ویکھو، تہاڈے تے نیکی کیڈی پئے کردن۔ با باہروں اتنی کنک انوا کے جوڑ چھڈی نا، لے پاکستان دی اپنی کنک ہن کھجل ہوونی آ۔ سرکار وس پئی آ، کسان وڑدا تے وڑ جاوے، پروگرام وڑ جاوے۔ لیکن ایہہ آ، بس سرکار تہاڈے تے مہربانی کر چھڈی ہے، کنک باہروں آ گئی ہے۔ واہ بھائی واہ، سواد آیا با تہاڈیاں حکومتاں دا۔